اج پوچھنا راجہ برادران کولو پیو ٹر گیا وے اے جملے انہوں سمجھ آن گے میاں صاحب کہنے نے باپ مرے سر ننگا ہووے تے بھرا مرن کانڈ خالی ماما باجے محمد بخشا تے کون کرے رکھوالی بائی بھائیاں دے دشمن ویکھے بعض اوقات انج بھی ہونا جی بائی بھائیاں دے دشمن ویکھے تے بھائی بھائیاں دیاں باواں اے راجہ برادران سنیو نا میرا جملہ میاں صاحب کہنے نے باپ سران دے تاج محمد تے ماما ٹھڑیاں چھاواں میاں صاحب کہنے نے پتر مٹھڑے میوے ہوندے اوہ پتر بھی چنگیاں چیزان اے لیکن جڑے دیاں لے بیٹھے ہو بھائی پیو ٹر ونجے ماں ٹر ونجے تے بہنا نہ زیادتی نہ کرو میں گزارش کر سا ہاں جی انہاں شودیاں نے کوئی نہیں نصیبہ نہ پتا ہونا 15 سال 18 سال ماؤ پیو نے گھر آنیاں آپ نے ہمشیرہ بھی ہیں جی اللہ انہاں زندگی دے وے پیو ٹر گیا نے تے بہنوں نے سرے تے پیو بان کے ہاتھ رکھے ہو ہاں جی بہنا نہ دل نہ دکھاوی ہو میاں صاحب کہنے نے پتر مٹھڑے میوے ہوندے تے ہوندی رونق گھر دی پر دھیاں جئی نہ کوئی چیز محمد اور دیاں جی کوئی نہ نے اے پوچھو اس پیو کالجز نہیں دینا کوئی بیتی بھی ہوئے دیاں جئی نہ کوئی چیز محمد پر شمع پرائے گھر دی تے جڑے چنگے بھرا ہوندے نے اور جڑے بہنا دا خیال کر دیو سنیو نا میاں صاحب کہنے نے پتر مٹھڑے میوے ہوندے تے باغ نال سجدے اے ماں پیو دا اے سہارا ہوندے تے بہنا دے سر کجے دے چنگے براہمن جی راجہ صاحب دی اکاں میں چانسو اے سنے ہو بھائی بہنا تے براہمن تے گال آ گئی نے اے میں پیغام دے رہا ہوں حضور نہیں تے میں گزارش بھی کر ساں بہنا نہ زیادتی نہ کرو انہاں دل نہ دکھاؤ اگر دل دکھانے ہو توت غلامی رسول نہ نعرہ نہ ماریا کرے یہاں دے پہ کے ماں پیو نل ہوندے نے دھیاں دیاں ساریاں بارا ماں پیو نل ہوندیاں نے کیونکہ میاں سب کہنے نے سیاں نال میں کھیڑن گئیاں تے بھاج پیاں سب ونگاں اے ماں ہوندی تے ہور چڑھاندی تے باپ کولوں کیویں منگاں آخری جب تک چیزاں لے کے آنے انہیں دل جوئی آستے کیونکہ اے رشتے بار بار تا نہیں لبنے اے ساڑھے والد ایسا آپ آخنے پتران بھی آنے پتروں زمین پیسہ جائیداد دیاں پتر زنانی وات لب بولی سنگ جمع بہنا براتے ماں پیو دوبارہ نہیں لبنے انہاں دل جوئی آستے ہو سکنا انہاں نے دو اتھرو نکلن کوئی دل ہولا ہو جائے حضور تاجدار گولا سنے کون قصہ درد دل
میرا غم گسار چلا گیا اج اسد کولوں پوچھنا آصف کولوں جنہاں دا پیو ٹر گیا وے بلال کولوں پوچھنا جیا سنے کون قصہ درد دل میرا غم گسار چلا گیا جسے آشناؤں کا پاس تھا وہ وفا شیار چلا گیا اے ویلی نہیں اپنی ویلی تک ہونا آج انہوں کو پوچھو مامے بھی آئے ہو سن چاچے بھی برا بھی سنگی بھی لیکن ویڑے وچ ابا کوئی نہیں پیو نظر نہیں آ رہا والد نظر نہیں آ رہا وہی بزم ہے وہی دھوم ہے وہی عاشقوں کا ہجوم ہے کمی تو بس میرے یار کی ہے کمی تو بس میرے یار کی جو تہیں مزار چلا گیا میاں صاحب بولے عیداں تے شبراتاں آیاں تے سب لوگی گھرانوں آئے پر او مڑ کے نہیں آئے محمد وہ جڑے ہتھی آپ دفنائے سبحان اللہ تو بیلی تے سب جگ بیلی اے خالد محمودی روح پہ ہی سننی تے پتر بھی یہی پہ کہنے نے ابا تو بیلی تے سب جگ بیلی ان بیلی بھی بیلی پر باپ بنا محمد بخشا آج لگی پیا حویلی ٹر جاون جد ماں پیو پیارے تے کون روے مڑ تھوڑا اے روگاں وچوں روگ محمد تے جس دا نام وچھوڑا سکیاں پتیاں ہرا نہیں ہونا تے انہاں ہریاں بھی سک جانا مویا پنیاں مڑ نہیں آنا تے انہاں جوندیاں بھی ٹر جانا دشمن مرے تے خوشی نہ کریے اے سجنا بھی مر جانا دیگر تے دن گیا محمد تے اوڑک نو ڈب جانا لے ہن یار حوالے رب دے تے مل لے جان دی واری اس ملنے نو تو یاد کرے سے تے روسے عمران ساری زندہ رہو تو ایسے